جگاں دے پیر بیمار ہو گئے، بلال نے اذان کہی ہے، اذان تو بعد نماز دا ٹائم ہویا تے جیڑی باری مسجد نبوی چ کھل دی ہے او دے نہ منہ لگا کے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیمار نے تے آقا علیہ السلام نو بلال آندے نے الصلاۃ الصلاۃ، سونیا نماز دا ٹائم ہو گیا ہے۔ فرمایا بلال میرے کو آیا نہیں جانا، کسے صحابی نو کہو نماز پڑھا دے۔ بلال آئے، مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہیں آئے۔ حضرت عمر بیٹھے نے، فرمایا عمر جی نماز تو ہی پڑھاؤ۔ عمر مصلی تے کھڑے ہوئے، تکبیر ہوئی ہے، عمر دا طبی طور تے آواز اچا سی۔ حضرت عمر نے کہا اللہ اکبر، نال حجرے چ آواز جاندی ہے تے میرے آقا چار پئی تو گسے نہ اٹھ دے نے تے آن کے اس باری دے نال منہ لاندے نے جیڑی مسجد نبوی چ کھل دی ہے تے فرماندے نے لا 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 نہیں نہیں، این صدیق، این صدیق، این صدیق، میرا صدیق کتھے؟ میرا صدیق کتھے؟ نماز ہو رہی ہے، نماز مکمل ہوئی، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی چار پئی تے بہ جاندے نے۔ ادھروں ابو بکر بھی آ گئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا ہے۔ ابو بکر سدھے جاندے نے حجرہ عائشہ، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ سونیا میں کسے کام گیا سا، مینوں لیٹ ہو گئی، نماز پڑھی ہے کہ نہیں؟ فرمایا سونیا نماز نہیں پڑھی۔ فرمایا میرے ابو بکر صحابہ نو کٹھا کر لے، نماز دوبارہ پڑھا دے۔ سونیا نماز تے ہو چکی ہے۔ فرمایا مینوں بھی پتہ ہے صدیق نماز عمر نے پڑھا لئی ہے، پر ایسا جے ہووے تے ہو ہی نہیں سکدا، ابو بکر اگے کوئی کھلوئی نہیں سکدا۔ ابو بکر نماز دوبارہ پڑھاؤ، سونیا عمر نے پڑھا دیتی ہے۔ فرمایا نہیں نہیں مینوں بھی پتہ ہے، ابو بکر دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، اے نادی نفلی ہو جائے گی۔ کیوں؟ میں قیامت تک دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی کا وارث میرا صدیق ہے، کوئی دوسرا۔ میرے بھائی قرآن دا مطالعہ کر، پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قرآن میرے ہاتھ چے، فرمایا من النبیین والصدیقین، کہہ دیو کہہ دیو، والشہداء والصالحین۔ اے قرآن چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ ایمان چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ سفر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حضر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ بدر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حنین چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ احد چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر
دوجا نمبر صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اوے قبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا رضی اللہ تعالی